گل تے عرشاں دی بھی ہو رہی ہے علی بن پیر بنا بھی ذرا دل وچ غیراں نو وساں بھی ذرا نتیجہ دے کے پیاداں عرش فرش اتے توجہ ایندہ ہر غیرت مند محتاج پاک بطول دے سر داتا جے توجہ رتبہ علی دا تو گھٹاویں ذرا سوچ کے کیوں وجہ گھٹاویں ذرا سوچ کے خم دے لہن نو بھولاویں ذرا سوچ آخری شیر حیدری خم دے لہن نو بھولاویں حیدری امام زمانے دا اے دنیا اندھی کوئی نہیں امام زمانے دا اے دنیا اندھی کوئی نہیں او وچ کھاڑ کا نور ملیں دے ایوی دانش مندی کوئی نہیں کوئی ہم سر ہے میرے پیر علی دا لے سامنے آ میرا ویر پابندی کوئی نہیں اور تاں سیاں پیر علی نو منیا کدھا بعد بلندی کوئی خم دے لہن نو بھولاویں ذرا سوچ کے بجھنی بھی کوئی نہیں علی دے منکر نو تاگ لگی رانی دن ہوئے رات ہوئے چلو ایک اور گل کر دیں شاید شیر نہ پڑھ دا علی دے منکر آکھے نشیاں دی سمجھ نہیں ہوندی ہے سوندن علی علی کر دین اٹھتن علی علی کر دین کھاندن علی علی کر دین گلی چوین علی علی کر دین مسجد چوین علی علی کر دین بارگاہ چوین علی علی کر دین ماتم چوین علی علی کر دین ذکر چوین علی علی کر دین سیدان دا ذکر ہے قرآن تو گھٹ کوئی نہیں میں قرآن سر تے رکھ کے پیادا ساڈے نال کیوں لڑ دیں ساڈے نال کیوں لڑ دیں ساڈے نال کیوں لڑ دیں رتبہ علی دا سانو دس یا رسول اللہ شاباش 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 مہربانی جی دور ایسا آ گیا علی پیر حمزہ بھائی دور ایسا آ گیا بھئی جس بندے وضو کرنے دی سمجھ نہیں ہوا میں بھی پیر ہوں جڑا کدی مسلط نہیں کھلوتا جڑا کدی اللہ دی بارگاہ جھکے نہیں کیسر شاہ جی ان ہاتھ رکھو تو آدھے جو کچھ میں کردہ ہوں کسے تو ہوندے ہی نہیں چھویں مولا دا فرمان ہے اس بندے کو ہماری شفاعت نصیب نہیں ہوگی جو بندہ نماز کو حقیر سمجھتا ہے پہلے اللہ دی بارگاہ جھک چھپ کر گئے ہو موضوع تے آ جاؤ اچھا بولو حیدری علی بن پیر بناوی ذرا دل وچ غیراں نو وساوی ذرا خم دے لہن نو بھولاوی ذرا دور بڑا مشکل تے تیز آ گئی میں منت کر کے پیا دوں رتبہ علی دا سانو رب دی سوالی بنا عمل فضول نے رب دی سوالی بنا عمل فضول نے سمجھ قرآن جنوں پڑھیا بطول نے اس بادشاہ نالے ونجاوی ذرا سوچ کے کیوں ونجاوی ذرا سوچ کے کمیاں دے بوئے ہوتے جاوی ذرا سوچ بسم اللہ جی اچھا پھر پڑھ دینے رتبہ علی دا سانو بادشاہ نالے ونجاوی ذرا سوچ کے ونجاوی ذرا سوچ کے کمیاں دے بوئے ہوتے جاوی ذرا سوچ قانون فوج دی بھرتی دا آیا انج تاریخ وچ
بھرتی کر دین کم از کم ہووے عمر 18 پردہ پیا چھ مادہ فوجی او کر گیا ہے دنیا تے قائم مثالے وہ جڑا ماں کو ماں نائی ساڑھ سنگ دا لڑیا جانگ 9 لاکھ دے جنی ماں دیا یسر میں تاج راج کے چاہے ہی کوئی میں نے حکم کیتا نے جو جس بھائی دی پہلے میں دعا منگوائی ہے نا علی اصغر سید علی اصغر دی او دی منت آئی شہزاد علی اصغر دی شہادت پڑھائی جائے ساری شہادت تو میں نہیں پڑھ سکتا مگر 8-9 منٹ صرف 2 دکھ پڑھنا تے بھائی نو ممبر دینا کربلا دی جنگ اگر اصغر تے سکینہ نہ ہوندے تو شیعوں لوگ اس جنگ نو سیاسی جنگ آدھے بزرگ آدھے ان کے بھین رسیاں پا کے بھرا نوکے نیزہ تے چھتری شارن چڑسے آئے کربلا جنگ نہیں ہوئی کربلا ظلم ہویا 10 محرم میدان کربلا زخمت چور حسین زخم اتنے ہیں امام دے بدن سجے دی ہوا کھبے کھبے دی ہوا سجے گزر رہی علی اکبر دی موت دا مارے غازی عباس تے بازو چاہ کے تھکے حسین زخمی باں سر تے رکھیا دے حل من ناصرین ینصرنا کوئی ہے میں غریب دی مدد کرنا جہاں دے گھر جھولی والا پترے وہائے کرے آدن حسین غریب سڑایا اصغر پینگے چو تڑپ کے زمین تے آکے آدھے بابا پتران دے ہوندیاں پیو غریب نہیں سڑے علی اصغر نو ٹردہ ویک کے علی دیاں دھیاں دے رومن دے آواز شبیر دے کن تک پہنچے حسین نو اکبر بھول گیا قاسم بھول گیا انہوں محمد بھول گیا بھین دے خیمے چاہے ہاتھ آلیا دنب کہہ دے رونیاں کیوں آجے تو حسین جیند ہے میری سینہ دی حسین تیرے اصغر رو آئے کتھے میرا اصغر فرمایا او خیمے چکوڑیاں دے بھار پیٹ رو شبیر پتر نو چاہیا ایتھے بلند کر کے حسین آدن علی اصغر تم ہی سن لے جو تیرا پیو غریب ہے تے نکے نکے ہاتھ پیو دی داڑی تھلے رکھ دے بابا ایک باری میدان اچ لے جا یہ لوگ اکبر و قاسم دی جنگ بھولنا نہ گئے اتھے بزرگ ایک بند بھی پڑھ دیا نوادن کہ جدہ حسین علیہ السلام شہزاد علی اصغر نو چاہیا تے پتر دی حالت ویکھی تے شبیر جھکیا حسین جھکے نا پتر دا منہ چومیا تے وہ پڑھ دیان شاہ تسے پتر دا منہ چومیا کل سجن شبیر نو بھول گیا عزاداروں آئی یاد جوانی غازی دی 2 اتھرو شاہ دے ڈول پائے شیعہ بندہ ہے نہ کرسی تو میں نرمان لگ سی ہویا کیا ہے او اتھرو ڈھے پہ رخ اصغر تے رخسار معصوم دے دھل گئے کیویں مننا شیعہ جڑا ہے نہ کرے علی اصغر سمجھے آ پانی ہیں دوویں لب معصوم دے اتنا پیاسا ہی حسین دا بچڑا کدی نہ رو جی جڑے ہائے کر کے رونے وشا لکھیں غم میں چنہ رو حسین حکل دیتی ہے بالکل چھوڑ کے جملے پڑھ رہا مکمل شہادت گھنٹے 1.5 دا مضمون ہے سائیں بس 8-9 منٹ چ مکا رہے رباب جی مولا تیرا پتر میرے نال میدان وچ پانی پیون جا رہے رباب پتر دی تیاری کر آدھی جے پتر دی تیاری کروانا چاہندے ہو تو میں منت کر رہی ہاں میں تہاڈی نوکر ہاں ایک واری بھین بھیرا میرا خیمہ خالی کر دے اے جملہ ایڈے درد آلے ایڈا دکھ ہے امام حسین دے عزاداروں اس جملے ساری زندگی دا رون ہے میری سین پتر نو تیار کیتا تسی سارے جان دے ہو بھئی پتر نو تیار کیتا کہ میں حصہ بھی چھوڑ دینا میں اے حصہ پڑھ دینا بھئی اصغر نو تیار کر کے ایک ہاتھ علی اصغر نو رکھے ایک ہاتھ سکینہ دا پکڑ کے آلیہ تے شبیر دے سامنے آئیے شیعہ ہے نہ کرسی تا میں دکھ لگ سی حوصلہ ویکھو امراؤل کیس دی دھی دا اصغر رکھے حسین دے ہاتھاں تے سکینہ دا ہاتھ زینب دے ہاتھ ہی دے کے آدھی اللہ جے میں خالی جھولی آئی سنگے خالی جھولی علی فرمیندی حسین میرا اصغر جانے تو جان آلیہ میری سکینہ جان کدی نہ رو کدی نہ رو اللہ سائد دے صدقے جڑی یہ جھولیاں سکدیاں پہ انہوں نے ماتمی پتر عطا فرمایا حسین پتر نو چاہیا میں سوچ رہا ہاں بھئی میں کیڑا جملہ پڑھا اور کیڑا چھڑنا یہ انج کر کے نا انج شبیر پتر نو ہاں نہ لایا تے حسین ٹورے چوتھے یا 5ویں قدم تے شبیر آدن میں نہیں محسوس ہویا بھئی میرے دامن ایک ہاتھ آیا حسین آدن میں مڑ کے ویکھیا تے اصغر دی ماں دے ہاتھ جڑے
کچھ لوگ ایسے ہوندے جڑا اشارہ سمجھ کے ہائے کر دیندے میں نے ویکھیا ہے حسین آدن رباب پتر واپس چاہی دئی رو کیوں رہی ہے مولا میں تیری بھی کنیزاں تیرے پتر دی بھی کنیزاں مانا ایک منت مان حسین آدن حکم کر جتنی دیر تک میدان چ جائیں پتر نو اینج نہیں پتر نو ہے اینج کر حسین آدن کیوں رباب بی بی آدھی جتنی دیر تائی تسی میدان الجاسو میں خیمے دا لڑ ہٹا کے اپنے پتر دا منہ وے دی رس شبیر میدان چاہ گئے حسین استغاثہ بلند کیتا فرمایا ظالمو اے میرا پتر ترے دہاڑے اندر تس ہے ایک گھٹ پانی دا دیو متا میرے عسکر دی جان بچ پر اے دے بعد وین کرن لگا سے فوجی اس کی آچو آواز آئی حسین پانی آپ پی نہیں بہانہ پتر دا کر دیں کوئی 9 لاکھ چوئے نہ ہی سوچ سکدا بھئی حسین دا 6 مہینے دا پتر بھی بول سی اور انج بول سی بھئی جنگ جت لے سی کربلا دو ایک کمینے ہس کیا کہ حسین پانی آپ ہی نہیں بہانہ پتر دا تیرا پتر پانی منگے تڑے سے یقیناً تسی حاضر بیٹھے ہو تے رومن واسطے ہی آئے ہو حسین اصغر نو کیا دن پانی منگ دیں ہاتھ جوڑ کیا دیں بھیراواں دیا قاتلاں کولو منگن تے بڑا اوکھا ہوندا ہے تیرا حکم دین نہیں بچدا تے منگدا پانی حسین پتر نو ریت رکھے اصغر خشک زبان دا تیر چلایا او ظالماؤ میں ترے دہاڑیاں دا تسا تاریخ لکھ دیئے مقتل لکھ دیئے اتنا درد آئی سکینہ دے بھیرا دے لہجے ظالم کنڈ کر گئے رومن لگ پہ ایک دوجہ دا موڑا ہلا کے دن اس بچے دا کیڑا قصور ہے تا جب بولی بھی نہیں بول سکدا جد عمر ابن سعد ڈٹھا نا جو میری فوج بغاوت ہے اس لے اتھے آجے تے حرمل آئی حرمل دے موڑے تے ہاتھ رکھیا دے بڑا بڑا تیر انداز آئے جیڑا کم غازی نے کیتا حسین 10 روپیہ کر دے جلدی کر شبیر دی کلام نو قطع کر حرمل تیر کمان اچ رکھیا جیڑے بندے جان دیو کہ بی بی رباب نو امراؤل قیس اپنی دھی نو داجش تیر کمان دیتا ہی تیر انداز پہ او دی دھی ایو میں نے وکھیا اور اس تیر او رکھیا آگا نسیم عباس دے درجات بلند ہوئے نو آدھن کہ تیر مارے نہ ہا ان دی سکینہ دے بھیرات رکھ دے وے آتے اصغر دے سامو جڑا جنگلہ حیوانہ تے تیر چلایا جاندہ آزادارو اس تیر کما کدی نہ رو جی جڑے ہائی کر کے رو رہے ایدو اس تیر نو چک دیتی او دو میری سین خیمے دے بوئے تے کھلو اصغر ہوشیار اس ظالم دے نشانہ تو نہیں تیرا بابا حسین ہے ازاداروں ماں دی گل سنیے حرمل تیر کمان چو چھڑیا اصغر اچھل کے گردن اگے ارے سنو یہ تو رونگ ہے نا پر پرائٹ تو سب رائٹ کر دے گا نا بسم اللہ پڑھ کے حسین اصغر دے گل نالو اپنا بازو جدا کی تھا اور اے بھی بزرگی پڑھ دین بھئی اگر حسین دا بازو نہ ہوندہ تو جدے تیر جاویا او دائیں سکینہ دا شبیر ارادہ کیتا میں پتر دے گل چو تیر کڑا بس آخری جملہ 2-2.5 منٹ دا وین حسین اصغر نو ریت سمایا شبیر انج ویکھیا مقتل لکھ دیئے بھئی حسین اتنیاں لاشاں چاہیاں تے بڑے حوصلے نال چاہیاں مگر جدوں علی اصغر دا گل ویکھیا تے تیر کڈن لگا حسین دی چیخ انج نکلی ہے بھئی 9 لاکھ 24 زینب نو حسین دے روڑ دی آواز آئی ہے شبیر ہے انج کر کے ہون میں نے ویکھو جی میں وین کر لگا شبیر انج تیر دی کانی ہاتھ پایا تے اصغر دے لب ہل حسین آدن میں نینج لگدا ہی میرا پتر میرے نال کو گل پیا کردا اٹھ جائے بندہ مجلس چون جڑا 6 مہینے دے صغیر دی شہادت دے اس جملے تے ہائے نہیں کر سکدا حسین آدن میں کن لایا تے ہولے ہولے پیا دے بابا میں تیرا پتر ہو کے منت پیا کردا جدن خیمے جاویں اپنی باں دا زخم میری ماں نو نہ ویکھا کوئی ہے جڑا بلند ہائے کر کے مطلب میں نوکر ہاں میں وعدہ کر آیا میں ماں نال وعدہ کیتا یما تیر آیا تو میں جھلسا حسین تیر کڑھیا اصغر دی اکھاں بند ہوئیاں میں پھر ایک حصہ چھوڑ رہا انا للہ و انا الیہ راجعون حسین پتر نو ہاتھ رکھ کے آباد دامن اصغر تے دیتا 7 قدم خیمے والے پاسے 7 قدم پیچھے بڑے اوکھے ناد علی پڑھ کے شبیر خیمے چاہے ایتھے ہاتھ متھے تیرا کہہ دیں رباب میں تیرا شکریہ ادا کرنا پتہ ہے سین کے آکھیا حوصلہ ویکھو قدمہ تے ہاتھ رکھ دیئے شکریہ ادا کرنی تے زینب دا کر مولا میں تا تیری کنیز ہاں حسین ادھر رباب جاندہ میں بھی یہاں جھولیاں لے پتر دین بڑے اوکھے ہوندے
رباب تیرا پتر میرے نال پانی پی کے آ گیا پہلا وین عزاداروں جس سے عالیہ دی مور ہے چونکہ برآمدگی ہے جھولے دی تو میں بالکل ایک وین آنالیاں نسلہ کھانے پترہ دیا بڑھوے تلوار میرے ہاتھ دے تو پتر نو چاہ میں اصغر دی قبر بناوا ہن میں نے ویکھو شبیر اصغر نو رباب دے ہتھاں تے رکھے میں توڑے تے سوال کردہ ایک لازہ کسے ماں یا بہن دا چھوٹا بچہ اس تو جدا ہو جاوے میں نہائے کر کے دسیں جدہ بچہ واپس آوے ماں کیویں چین دیئے انج چین دیئے انج بھی نہیں چین دی انج بھی نہیں چین دی قرآن لیا میں سر تے رکھ دیں لاؤ بچہ ماں یا بہن کو لاوی ہو انج چین دیئے مونے علیہ رباب اصغر نو چایا پتر دی گردن انج لے گئی ہے گالتے منہ رکھ کے پیا دیئے معاف کریں او تیرے کھیڑن مرحبا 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 ہائے کردامی نالالا مومن قبرچ گواہ بناوی شبیرہ دن میں اگے پیٹرو دا ہے سربہ میرے پیچھے پیٹرو دی آئی حسینہ دن میں سنے ہیں جو مارن نہیں ہے حسینہ دن میں تلوار زمین تیرا کیا دیا رباب تو کوف بے گانی ہے تے ذرا پتر نورو جھل جھل کے نہیں ماوا ڈہ دیا پترا دے اتے زخمانو آئے ہی نہیں جڑا ہائے نہ کر سکے حسین دے پاسے وے کے آدھیے پتر بطول دا میں تکنی دا تسا بانیو آپ شریعت دے نہیں جرات جو میں ازماوا نہیں پیو دفنے لے مرحبا مرحبا 1.5 یا 2 منٹ دے بعد میرے مولا دا جھولا لیا سو تا میں ایک وین کر دے سا عزاداروں شبیر خیمے دے پچھلے پاسے آگئے 2 یا 2.5 منٹ دی میں نجازت دے وے آئے میں نے ایک وین کرن دے وے آئے شبیر قبر بناونی شروع کی تھی کتاب لکھ دیئے 4تھے آسمان تو جبریل سر تو ملکوتی تاج لہا کے پیادے اللہ کیا اے ہوا حسین آج جنہوں نانا مہرتے چاہندہ اللہ من دے اجازت میں شبیر نو پتر دی قبر بنا دے وہاں بزرگ ذاکرین پڑھ دے ہوں دے آئے جبریل غازی دیاں شکلہ بنا کے کربلا دے میدان چایا قدمت ہاتھ رکھیا دے مولا پچھے ہو نوکران دے ہونے سردار قبرہ نہیں بنے دے سیدہ دے جبریل میں ملن علی مادہ پتر نہیں حسین آدھے جتنا جلدی ہوئی ٹبے کربلا چھوڑ آدھے کیوں مولا سیدہ دے جبریل متا غازی سمجھ کے زینب باہرہ صدقہ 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 جبریل متا با سمجھ کے میری سکینہ باہر آ جاوے ٹور گیا جبریل شبیر پتر دی قبر بنائی ہن میں توڑے تے سوال کردہ سوکھا لہایاس ہن پتر نو قبر چلاہون دی واری آئی میرے مولا کربلا دی ریت تے اصغر نو رکھیا عزاداروں ریت گرما اصغر دا جسم نرما حسین پیرا تک ریت پائی ادھر شاہ جی ماوے دی رہی ہے زانوہ تک ریتا یہ ماوے دی رہی ہے شکم تک ریتا یہ ماوے دی رہی ہے گل تک ریتا یہ ماوے دی رہی ہے آئے ہی نہیں جڑا ہائے نہ کرے او مونے آلیا جڑا اصغر دا منہ بچ گیا ہن ماں کانڈ کر گئی صدقہ صدقہ بی بی آدھی حسین ہن تو جان تیرا سر جانے ہوگی نوکری بنا کے اوکھی تے بھاویں سوکھی قبر شبیر اٹھ کے ٹور پیا 11 محرم دڑی چڑیا نہ سر سانگت سوار کیتے ایک کمینہ آدھے مارے 72 آئین سار 71 آئین او سکیا میں ویکھیا کرڈی گرے لے شبیر خیمے دے پچھلے پاس
ایک پتر نو دفنایا ہے ہن میں تسی دسو حسین جو دفنایا مسلمانہ دفن رہن دیتا یا کوئی نہ کرو میں ہاتھ دا اشارہ تو میں وین کرا یاد ہے کی میں لبسن یاد ہے انج نہیں 40 گھوڑے سوار منگاؤ انہ دے ہتھا 40 نیزے دے وہ نیزے زمین اچ مارو جتے شبیر دا پتر ہویا برآمد ہوئے سی مونے آلے امین ممبر دی قسم دو 40 گھوڑے سوار ٹوری ہے ادھوں سکینہ سر تے قرآن رکھے ہے آدھی میرے اللہ گردن کیتا اسگر نو پا مال ماں جان پئی ہائی سارنو کے نیزہ تے آئے تے ماں دوین آئے آجا ویلالے اسے گئے آجا سار تے ماتم دا ہاتھ رکھو اسے گئے جھولا تیرا جھولاوا کیوں رسے گیا ہے ماں تو آلال واری جاوا آجا ویلالے سارتے ماتم دا ہاتھ رکھے آئے سارتے ماتم دا ہاتھ رکھے آئے نوکرہ اسے گئے آجا وے اسے گئے جھولا تیرا جھولاوا صدقے جاوا آجا میری سین اسگر دا سارنو کے نیزہ تے ڈٹھا ہے خیمے چرلیے تے وین کر کے پیا دیئے امڑی نہ رج کے چاہ او بھینی نہ رج کھڑایا امڑی او جھولی چولال دے کے جھولی چولال او سکھی ساندیا نہیں ماں ورحمت اللہ ماشاءاللہ زندگی ہو صدقہ جناب علیہ السلام مالک جڑیاں جھولیاں بے اولادن مولا جین علیہ فرزند عطا فرما مالک صدقہ محمد و آل محمد میرا ویرانو وسیع رزق عطا فرما مومنین کو گزارش ہے تشریف رکھو جنہ زیارت کر لئیے مہربانی کرو تشریف رکھو واجب القدر واجب العزت قاری القصید